شان دساں امیے شادا جدی شان دے وچ قرآن آیا جدی داری اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا ایتے بیٹی پاک صدیق دیئے ایتے شوکر نبی سہارے نے صحاب نبی دے پیارے نے زہرا رسول دی بیٹی ہے زہرا رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے اے شجرہ اکو کردہ ہے اس گل تو منکر زڑدہ ہے اس گل تو منکر زڑدہ ہے بولو اس گل تو منکر زڑدہ ہے مومن دا سینہ ٹھردہ ہے ٹھریا کہ نہیں ٹھریا مومن دا سینہ ٹھردہ ہے مومن دا سینہ ٹھردہ ہے پہلے کلمہ صدیق نے پڑھیا ہے پھر لڑ محبوب دا پڑھیا ہے پہلے کلمہ صدیق نے پڑھیا ہے جیوے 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 ویر جیوے اللہ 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 پہلے کلمہ صدیق نے پڑھیا ہے پھر لڑ محبوب دا پڑھیا ہے پہلے کلمہ صدیق نے پڑھیا ہے پھر لڑ محبوب دا پڑھیا ہے تابدار نبی انور دا ہے اس گل تو منکر زڑدا ہے اس گل تو منکر زڑدا ہے مومن دا سینہ ٹھردا ہے مومن دا سینہ ٹھردا ہے آشان دساں تینوں آقا دیاں دیاں دا آشان دساں تینوں آقا دیاں دیاں دا زہرا زینب کلثوم نال پاک رقیہ دا آشان دساں تینوں آشان دساں تینوں آشان دساں اڈ دیاں گلاں نے اڈ دیاں گلاں ایتھے گل مک جانی ہے کہ اگر روٹی ٹھنڈی ہوندی پئی ہے توجہ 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 ماشاءاللہ آشان دساں تینوں آقا دیاں دیاں دا آشان دساں تینوں آقا دیاں دیاں دا زہرا زینب کلثوم نال پاک رقیہ دا زہرا زینب کلثوم نال پاک رقیہ دا اے دیاں ہن رسول دیاں نالے بہنا ہن بطول دیاں اے دیاں ہن رسول دیاں نالے بہنا ہن بطول دیاں اے دیاں ہن رسول دیاں نالے بہنا ہن بطول دیاں ارشاد رب اکبر دائے اس گل تو منکر زڑدا ہے اس گل تو منکر زڑدا ہے مومن دا سینہ ٹھردا ہے مومن دا سینہ ٹھردا ہے اونا دتیاں نے جانا نال مال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے حبشی نو ویکھ لو ذرا نیجے ڈولیا حبشی نو ویکھ لو ذرا نیجے ڈولیا بل دے انگاریاں تے ہولی نیجے بولیا حبشی نو ویکھ لو ذرا نیجے ڈولیا بل دے انگاریاں تے ہولی نیجے بولیا کیویں سانو حوصلے بلال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے نبی دے اشاریاں تو قربان ہو گئے آقا دے اشاریاں تو قربان ہو گئے اونا لئی جنتاں دے اعلان ہو گئے گھر بار بیوی بچے بار دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے آخری جملہ جیتے میرا سلام ہے پر جملہ توڑا امام تازہ کر دے گا سفران دے وچ جن موڑے آتے چایا ہے سفران دے وچ جن موڑے آتے چایا ہے سپ مارے ڈنگ پر یار نہیں جگایا ہے سپ مارے ڈنگ پر یار نہیں جگایا ہے
اگلا جملہ میرے نال پڑھو، اللہ دی قسم ہے مومناں دے سینے ٹھر جان تے دشمناں دے سینے سڑ جان۔ ایڈا پیار والا جملہ ہے۔ اللہ اکبر۔ سفراں دے وچ جن موڈیاں تے چایا ہے، سب مارے ڈنگ پر یار نہیں جگایا ہے۔ اج وی ہو اے جملہ صدیق دے دشمناں واسطے موت دا سامان جے۔ اج وی ہو آقا جی دے نال ستے نے، اج وی او مدنی دے نال ستے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ میا مینا دا جو لالے ساری دنیا تو بے مثال میا مینا۔ تسی واقعی اقبال دے شہین ہو منے میں۔